بسم اللہ الرحمن الرحیم اولئک هم الراشدون اولئک هم المفلحون وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر صدق اللہ العظیم۔ دوستو شان صحابہ دے حوالے نال ایک تھوڑی جی نظم، لیکن اس تو پہلے ایک گزارش کرے ساں کہ جڑی ریلیاں ہوئی ہیں، اجتماعات ہوئی ہیں، یہ بولن واسطے ہوئی ہیں، اور یہ ریلی اور اجتماع عظمت صحابہ واسطے ہے۔ اس واسطے میرے نال مزاج رلے سو۔ نبی کو سکھ کے شریعت دے سارے قواعد و ضوابط سکھائے صحابہ، نبی کو سکھ کے شریعت دے سارے قواعد و ضوابط سکھائے صحابہ، اندہ دو جہانا ہوتے بیڑا پارے جندے تے بھی پئیے نگاہے صحابہ، ای ختم نبوت دے انکاریاں دے ارادے بھی خاکج ملائے صحابہ۔ میرے ساتھ بولیے گا، ای ختم نبوت دے انکاریاں دے ارادے بھی خاکج ملائے صحابہ، جتھاں تھی وے ترویج دین مبین دی مساجد مدارس بڑھائے صحابہ، اے مندر کلیسے تے سب گردوارے، اے مندر کلیسے تے سب گردوارے وی لب لب یقیناً گرائے صحابہ، ان جنگلاں میداناں دے وچ گونج دی ہے اے حق سچ دی گلشن صدائے صحابہ، سنے مصطفیٰ نال راہ وفا وچ اے سر دڑ بھی اپنے کٹائے صحابہ، اے دنیا تے ہوندے بھی جنتی بہشتی یا در اصل ہے جزائے صحابہ، ای کیسر تے کسرا تے شام و ایران وچ جو حق سچ دے جھنڈے لہرائے صحابہ، نبی دے اشاراں تے قربان تھئیے اولاد صحابہ متائے صحابہ، ای خندق تے خیبر تے بدر و حنین وچ نظر آسی تے کو شجاع صحابہ، میں کیوں نہ صحابہ تے لکھاں قصیدے خدا کو پسند ہیں ادائے صحابہ، ہجے تئیں حیاتی میں او تئیں کرے ساں دفاع نبوت دفاع صحابہ۔ نعرہ تکبیر، شان رسالت، شان صحابہ، عظمت صحابہ، کردار صحابہ۔